السلام علیکم بھائی مزدور دوست دے پیارے ویور کیا حال ہے بھائی امید ہے ٹھیک ٹھاک ہو سو ساری دعا ہے جتھے پیر ہوئے اتھے خیر ہوئے تے اپنے معاشرے دے وچ سکھی سلامت رہو تے امن سکون نال رہو تے اسا ایں چھوٹا جیا ولاگ بنائندے پیا تسا دوستاں واسطے دو دو روڑے رحمت اللہ تے دو دو مائیے ہتھے پہلا روڑا سر رحمت اللہ بھرا سنے سی رحمت اللہ ادا پہ ہے بھائی سونے دی قدر صراف کریندے نوے بے شک پیندے وطن میرے ورگے لاکھ برار پہ ہوویں تے نوکری دیندے وطن واہ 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 پر دکھ لگدا ہے جے او بے قدرے تن پتل س دیندے وطن جے اپنے ٹبر چ گینی کائی نہیں تن او جن کہندے وطن واہ جی واہ جڈا ڈنگوں دے رحمت اللہ سہ سنگوں دے انشاءاللہ ہرن نہ کہیں دے ڈنگے جدا ڈنگ دن سہ سنگ دن شل ہرن کہیں دے ڈنگے ہاتھ چمن والے ہاتھ چھوڑ ویندے جدا ویدے ہن ہاتھ تنگے جتھے ڈنگ ہوویں ڈنگ مار ویندے نہیں ویدے گزرے ڈنگے نتھے رنگ وی ہاں تے بے رنگ وی ہاں رٹھے ریاض میں سارے رنگے تے رب چڑیاں تو باز مرا دیندے ایدی کملیا بن جانے ہب نہیں کوئی پنچھی جے ہاتھ وچ آ جاوے او دے پتر کے نیچے کھب نہیں واہ واہ رب فرق دے نال حال چ بنایا ہے ہوندے اکو جے سب نہیں شی بھوک مردے مر جاویں کتن چردے رب نے الف تے شاد ویکھی دکھیاں تو پوچھ پوچھنا ہے تے دے عقل دی حد ویکھی اسے مائی نال مکساں اجازت تے ویکھو اگلی ویڈیو بہت شکریہ اللہ حافظ